السلام علیکم۔ ایہہ روم دی حالت چیک کرو، کمرے دی حالت کس طریقے دی ہوئی پئی اے۔ سیم زیادہ دیواراں نیں تے الحمدللہ ساڈے بڑے ہی پیارے بھائی نیں، اوہناں دے روم دی ایہہ حالت اے تے الحمدللہ اوہناں نوں جیہڑی ہن اسی کنڈیشن بنا کے دتی اے، چیک کرو تسی تے ویکھو، روم بڑا ہی خوبصورت کر چھڑیا۔ باقی دوسرے نمبر تے ایہدے وچ وال پیپر لایا اے، اوہناں دی مرضی the design لایا اے تے چھت اتے سیلنگ لائی اے، اوہ وی اوہناں دی مرضی دی لائی اے، اچھی شیٹ یوز کر کے۔ انشاءاللہ تسی ساڈے نال رابطہ کرو۔ اگر کوئی وی بھائی اپنے گھراں دی دیواراں نوں خوبصورت بنانا چاہندا اے تے ساڈے نال رابطہ لازمی کرو۔ تے سیلنگ وغیرہ وی ساڈے کول اچھے قسم دی اے۔ تے J1 پینافلیکس اینڈ وال پیپر، ساسیرا چوک، منڈی بہاؤالدین۔ تے دوسرے نمبر تے ساڈا نمبر وی یاد رکھو، 0344 6530108، 0301 6870398۔ تے انشاءاللہ ساڈے نال رابطہ کرو، اساں تہانوں فوراً جواب وی دے دیاں گے۔ تے باقی انشاءاللہ تہاڈی مرضی دے، تہاڈے مختلف ڈیزائننگ دے وال پیپر تہانوں سینڈ وی کراں گے۔ تے باقی دعاواں وچ یاد رکھو۔ J1 پینافلیکس اینڈ وال پیپر، ساسیرا چوک، منڈی بہاؤالدین۔